اللہ دے پاک پیغمبر نے ایک دیوار صحابہ کرام دی مجلس سے سوال کیتا. آپ نے فرمایا تواڈے وچوں کیڑا بندہ ہے جڑا اج روزہ رکھی ودا ہوئے؟ حضرت صدیق اکبر آکھن لگے میں روزہ رکھی ودا. رمضان دا مہینہ نا نفلی روزے دی بات آئی. آپ نے فرمایا کیڑا بندہ ہے تواڈے وچوں جڑا مسکین کو کھانا کھوائی ودا ہوئے؟ جناب ابو بکر صدیق نے جواب دیتا اللہ دے نبی میں کھوائی ودا. آپ نے فرمایا کیڑا بندہ ہے جڑا آج جنازہ پڑھی ودا ہوئے؟ تھی اللہ دے نبی میں پڑھی ودا. کیڑا بندہ ہے جڑا بندہ کہیں بیمار دی تیمارداری کی دی ودا ہوئے؟ اللہ دے نبی میں بیمار دی بیمار پرسی بھی کی دی ودا. امام کائنات نبی پاک نے 4 سوال فرمائے. روزہ کیڑا رکھی ودے؟ جواب ہکے بندے دا. مسکین کو کھانا کیڑا کھوائی ودے؟ جواب ہکے بندے دا. بیمار پرسی بیمار دی کیڑا کیتی ودے؟ جواب ہکے بندے دا. جنازے چ شرکت کیڑا کیتی ودے؟ جواب ہکے بندے دا. امام کائنات نے فرمایا ابو بکر اللہ پاک نے تیرا نصیب چنگا بنائے. ایو جے بندے جنہاں بندیاں دے وچ ساریاں نیکیاں جمع ہوئن. جڑا تیمارداری چ اگوں ہوئے، جنازے ادا کرنے چ اگوں ہوئے، مسکین کو کھانے کھواون چ اگوں ہوئے، روزے رکھنے چ اگوں ہوئے، جڑا ہر نیکی چ اگوں ہوئے، انجے بندے واسطے اللہ پاک نے قیامت لڑی اپنے جنت دے 28 دروازے کھول دے. ہن ایک کدے دی بات نہیں، سارے کھول لو. این دروازے کے موڑ کے اگلے دروازے تک نیون اتنا کو سفر کراون بھی رب کو گوارا نہیں. جیڑا جدو کھڑے جتو دل آدھی داخل تھی وجہ اندے واسطے کوئی پابندی نہیں. روزے دار آجے نہ خاص دروازہ، نمازی نہ خاص دروازہ، زکاة آجے نہ خاص دروازہ. دروازے مقرر ہو سن تاکہ بھیڑ نہ پوے، رش نہ پوے. ہر کہیں واسطے ایک علیحدہ پروٹوکول کیتا ویسی. نمازیوں تو آنے واسطے ایک گیٹ ہے. گیٹ بھی میں تو نہ ہو سن جی میں سارے گیٹ کئی 100 سال دے فاصلے ہو سن. ایک دروازے دے درمیان چوڑائی ہے، داخل تھی او جتھے دے جتھے. لیکن اللہ فرمائے سی جڑا ہر نیکی چنگو ہوندا فرشتے کو میری طرف منادی کر دو، اودے تے کوئی پابندی نہیں. او کو جتھوں سوکھا لگے داخل تھی رہے. کیجری وڈی گل ہے، او کو جتھوں سوکھا لگے او داخل تھی رہے. کیوں؟ کیونکہ ہر نیکی چنگو ہوندا، ہر نیکی چنگو ہوندا. جناب صدیق اکبر رضی اللہ عنہ دی عادت آئی کوئی نیکی ہوے تے ابو بکر نہ کریا، اے نہیں تھی سکدا، اے نہیں تھی سکدا. خرچ، صدقہ، نماز، تہجد، روزہ پہلا نمبر صدیق دا. جڑے ویلے 14ویں رات آئی حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ عنہ نبی کریم علیہ السلام دی جھولی مبارک اپنا سر رکھیا ہویا نے تے رات دا ٹائم آئی تے اما جان دیاں نظراں آسمان تے آن تے آکھن لگے نے سونیا جی عائشہ تواڈی امت وچ کوئی ہو جیاں بندہ وی ہے جے جانے کیا آسمان دے تاریاں دے برابر ہوئن. امام کائنات نے فرمایا عائشہ جیا میری امت دا ایک جوان ہے جہاں نام حضرت عمر بن خطاب ہے. اللہ پاک نے اتنا نیکیاں بنائیں، اتنا نیکیاں بنائیں، اتنا نیکیاں کریں دے. حضرت عمر آسمان دے تاریاں دی تعداد جتنا ہے کتنا ہو اللہ بہتر جاندہ ہے. اللہ دے علاوہ کوئی نہیں جاندہ. کہیں مائی دے لال دی جرت نہیں جو تاریاں دی گنتی دا اندازہ لاوے. اللہ کو علم ہے. امام کائنات نے فرمایا عائشہ حضرت عمر دے نیکیاں آسمان دے تاریاں دے برابر. حضرت عائشہ چپ کر گئی. آپ نے فرمایا عائشہ چپ کیوں کر گئی؟ تیرے چہرے کہیں میں لگ دے جو تیرے سہنے چھے خیال آ کہ میں جواب جو تیرے ابے ابو بکر دا نا گھنساں. جیا جیا اللہ دے نبی میرے دل خیال آ میرے بابے دا نا گھنسو. آپ نے حضرت عائشہ دے متھے تے ہاتھ پھیریا. آپ نے فرمایا عائشہ اپنے بابے دا وصل کرنی انہیں تاریاں دے نال. میں تے کو آمنہ دلال دساں ساری امتیاں نیکیاں انہاں تاریاں دے برابر ہو ونجن. تیرے بابے ابو بکر دی کلی غار علی نیکی دا مقابلہ نہیں کر سکتے. حضرت عمر دین میرا دل دے میں جہاں سارا نیکیاں ابو بکر سائیں گھن گھن نا تے ایک غار علی نیکی میں کو دے دے نا قربان تھی پہلے
صدیق دا مقابلہ تارے دی مجال، صدیق دا مقابلہ کرے تارے دی مجال، ساری امت دیاں نیکیاں میری عائشہ دے اکھاں وچوں آنسو آ گئے۔ کتنا وڈی نیکی، ہر نیکی ہے چلو کوئی بندہ نہ آکھ سکدا کہ صدیق دا کوئی دوجا نمبر آ، جیڑے ویلے بھی کوئی مسئلہ بڑھیا حضرت عمر آدن والی کوشش ہوندی ہے میں صدیق کے ودھاں۔ بھائیو ساری کیوں کوشش کہنی، بھائیو کوشش کرو، جلے منہ تے مٹی آ گئی روح نکل گئی بل کوشش ہی نہ کر سکتے۔ آج زندگی ہے کوشش کروں، حیاتی ہے پئی، اسباب ہیں پے، ذرائع ہیں پے، وسائل ہیں پے، صحت ہے پئی، عقل ہے پیا، اللہ نے ہر شے دتی ہے۔ بھائیو مسجداں سنے جا پن، اذاناں سنے جا پن، رمضان سنے وے، خدا را یار نیکی کم از کم ڈھیر کٹھی کروں، ڈھیر انہاں بڑا فائدہ ہے۔ دنیا وچ پیسے کم مندن، آخرت وچ نیکی کم مندن۔ جویں ایتھا چاہندے ہو اساں کروڑاں تے ارباں پتی بنوں، ایویں آخرت وچ کروڑاں تے ارباں نیکیاں والے بنوں، تاں سکو اللہ جنت دے۔ خربیں دی تعداد تے نیکیاں ہون، ایرڑے کھاں میرے ذرا دیکھ اے تلاوڑا ہو سی، ایڈو نیکیاں تے ایڈو برایاں، میں اے تھوڑا جہا اندازہ لا میرا بھرا، اے نیکیاں تے اے برایاں تل جا پائیں۔ حدیث سے چندے اگر اے تھی گیاں برابر، وزن برابر ہے، کام روک لیتا ویسے، کام روک لیتا ویسے، جب تک اے ایک نیکی گول کے نہ آسی تب تک اے جنت نہیں بن سکتا۔ اتنا وزن ہے نیکی دا، اتنا مول ہے نیکی دا، ایک نیکی دا پشتینا کھڑا ہو سی، چک کھڑا پہنا ہو سی، آئے اے جڑا بڑا مول، یہ تے جلے منڈی وچ بندہ ونجے کو پتہ لگ دینا بھی اتنا مال دا ریٹ ہے، کاش میں اینچا کرا۔ اے جڑے وپاری لوگ ہیں یا جڑے کاروباری لوگ ہیں جلے انہیں کو اپنی چیز دا ریٹ چنگا ملے پچھتے نا کہ کاش میں ذرا زیادہ سٹاف کراں، زیادہ چیز گنا، اتنا سونا ریٹ لگ گئے۔ اللہ سے قیامت علی میری عدالت وچ آسن تے ترازو تلدا دیکھسن تے نیکی دا ریٹ بندا دیکھسن تے اے ہتھیں تے چک پیسن، زندگی برباد کر رہے ہیں، نیکیاں ڈھیر کرواں تے اج ریٹ چوکھا لگے۔ اے تے قیامت علی نہیں پتہ لگ سکتا، یہ تو پیسہ ہی تھا ہی رانے ہر جے کسے جیب وچ ہوئی بھی صحیح تے پہلے پتریں جیب وچ ہاتھ مارنے، پیچھے اطلاع دینی ابا ہونی ٹھر گئے، پہلے جیب سوالنی انہیں، پیچھے انہیں آخنے ابا ہونی اللہ کو پیارے تھی اکاؤنٹ تے تے ہر شے ساکوں سارے ہی مردہ جسم کو مرن دے بعد جڑی شے کام دے سی او کیا ہو سی زندگی وچ کیتی ہوئی نیکی، اور نیکی ہے جی اگتے وقت گزر ویسی یار 30 دن ہر انجا پن رمضان جا انجا سکو رات دے قریب کرنا پن انہیں گزر وینڈے، لیکن یاد رکھا ہے اے نہ ہوئے عید علی مار سکو شرمندگی تھی بیٹھی ہو، نیکی دے کام میں چکو۔ جڑے ویلے نبی کریم علیہ السلام جہاد واسطے مال خرچ کرن دی ترغیب پہ دینے ان، سارے صحابہ خرچ پہ کرنن، سارے صحابہ جمع پہ کرنن، ایک صحابی کے کشے کہیں نہیں دے من دی نیت کرے نہ بیٹھے کہ میں بھی کشے جمع کراواں، اے نہ ہوئے میرا حصہ نہ پوے، اللہ قیامت نہیں میرے کے پوچھ گی نے میں کیا جواب دے ساں، ادھے اللہ دے نبی ہون میرے کے کہیں نہیں لیکن کل جمع کرا لے ساں۔ آپ نے فرمایا ٹھیک ہے، غالباً حضرت عبد الرحمن نہ آئی تے اے لگا گئے ایک یہودی ای جڑا مدینے دا وڈا تاجر آئی، آکھن لگے تیرا کوئی کام کرنے تا دس، اوہاں کہ میرا کھو کھٹنے چوکی مزدوری دے سیں، اوہاں کہ سارا کھو کھٹ دے دو پلیٹاں پینڈ جا مزدوری دے سیں، اوہاں قبول ہے۔ ساری رات لگی ہے فجر دی اذان تک یہودی دا کھو کھٹیس، جی تساں کسیاں کھٹیں دے ہو نہر نمی کریں دے ہو، او دا کھو نما تھی گئے، دو پلیٹاں پینڈ جا چاہے مزدوری ہے۔ حدیث چندے ہوں دے گھر دے بالی شاید کئی دی تھی گئن بھکے ہم، لیکن وہ پنڈ جا پلیٹاں گھر نہیں نیچا، وہ نبی دو چاہے تاکہ میرا نا ہی نیکی اس لکھی جو ہے، صاحب کو موت اندی ہے تاکہ میرا نا نیکی اس لکھی جو ہے۔ صحابہ بیٹھے آدھے اللہ دے نبی یہ میں مزدوری کی تھی رات یہ پلیٹا ہے پنڈ جا میں یہاں حصہ پا چھوڑو، مجاہدین دے کام ماس ہے نا،
نبی کریم علیہ السلام نے دوئے پلیٹاں گن گجن آپ نے نال بلائے آپ نے فرمائے اے ایک پلیٹ دائی میں چھنٹا دے ہو سارے مال دے ٹھیک دے ہوتے ہیں تبھی پلیٹ دا صحابی کو کنے گھر بالیں کو من دے اللہ تے کو دوئے پلیٹیں دینے کی عطا کر دے سی بالیں دا بھی حق کے تے بالیں کو کھما من بھی لے کیے ایمیں چھٹا ماریا نے امام کائنات پینڈ دا بوک بھار کے سامان دے ٹھیک دے جڑے ویلے چھنٹا پہ مرنے تے نال فرمے دے بیٹھے نال فرمے دے بیٹھے سارے صحابہ دا مال ایک پاسے میرے صحابی دی پنڈالی پلیٹ ایک پاسے نیکی کرنا لے دی قدر بیٹھے کریں دے سارے دا مال ایک پاسے صحابی دی پلیٹ ایک پاسے اللہ دے نبی شوق نہیں دے جیڑا بندہ نیکی چاگو آوے پہل کرے پیش ہوئے امام کائنات دا بھی محبوب بنویں دا عرشاں والے رب دا بھی پیارا بنویں دا ہی واسطے اللہ دا قرآن سا کوئی تعلیم لیں دے اپنے کپڑے پھراون کنے پہلے نیکیاں ڈھیر کر گنو پھٹے تے لیٹن کے پہلے نیکیاں ڈھیر کر گنو قبر وچ ونجن کے پہلے نیکیاں ڈھیر کر گنو جنازہ تے میت سڑی جن کے پہلے نیکیاں ڈھیر کر گنو کہیں کے جھیڑے لاون کے پہلے نیکیاں ڈھیر کر گنو بڑھے پہ دے آون کے پہلے نیکیاں ڈھیر کر گنو بیماری دے آون کے پہلے نیکیاں ڈھیر کر گنو کنگال تھی ون کے پہلے نیکیاں ڈھیر کر گنو موت آون کے پہلے نیکیاں ڈھیر کر گنو فاستبقوا الخیرات میرے بندے میں اللہ دا فرمانی میں ہر نیکی دے کام میں چاکو آگے کرو میں اللہ توری دنیا بھی سونی کر دے سانتے آخرت بھی سونی بنا دے ہر نیکی چاکو حضرت عمر سیادن پلیٹان جہاں پیان کھجوریں جہاں لوگ کہیں لے کیا پیا کرنا او نبی سی اعلان جو سنے ایک بڑھڑی بیٹھی آدھی ہے کاش میرے بال جوان ہو میں نا میں بھی بھیج دے وہاں میرے پوتر چھوٹے ہیں جوان نہیں تے پوتر وقت اماں دی دعا تے رومن علی کیفیت دے دے کھڑے آنے پیچھے ایک دوسرے کو اشارہ کیتے نے بس میں ٹور نہیں پائے تے بھاج نہیں پائے میں ونجن لگن تے اماں ساڈ ماری کے دیں انہیں کہ نبی سی سدیں دے بیٹھن تے بندے دی ضرورت ہے تے نیکی دا کام میں چھوٹا وڈا کیا دیکھنے پیچھو اماں بھی دروک پئی اتھا مان کنے آدھے کھڑے ہیں اللہ دے نبی ساکو بھی شامل کرو ہاں چھوٹے کوئی 7-8 سال تے 8-9 سال ساکو شامل کرو میرے نبی جی فرمائے تو جو ایک تے کچھ چوکھا لگ دے چلو ای کو شامل کرے نے بیا تو چھوٹا ہی پتر تو حالی اماں دی خدمت کر ہوں آگے نا صحیح نا قد میری چھوٹی ضرور ہو سی عمر دا چھوٹا ہاں لیکن ہی دے کے تکڑا میں میرا تے سینہ پھٹ دے اللہ دی قسم اتنا جذبہ یاد نیکی دا اتنا جذبہ میں تکڑا ہی دے میرے نبی سی فرمایا کی میں تکڑا ہی تو او صحیح تساں اگر تو کو شک ہوے نہ سونا تے تساں ساری کشتی چا کرو آپ نے فرمایا لاواں کھاڑا وات دے دے ہیں ماحول نے را تے تاکہ دنیا کو پتہ لگے نبی دے تربیت یافتہ ہن جڑے آپس وچ نہ بھڑ دے ہن رب دے دین دی خاطر نیکی دی خاطر بھڑ دے کشتی پہ لڑی دیئے میں نیکی کرے نا وہاں کے میں کرے نا یہ نیکی کرن دا جذبہ ہاں کشتی پہ لڑی دیئے نبی سی بیٹھن تے کھاڑا ہی میں ہونٹوں میں جی میں تساں آدھے ہونا پہلے ہاتھ ملے نن پلوان تے پلوانی عرب دا ہی میں سمجھو بہترین ایک انہیں دا شعبہ کشتی کرنا تو ساں کیا کشتی جان دے اسو جڑی عرب جان لیا انہیں پہلے سلامی کی تھی تے چھوٹے وڈے کو کانے چی میں کر کیا تے آکیا بھائی کوئی پتہ ہے میں تے وڈے دا مقابلہ نہیں کر سکتا تے تو میرا وڈا بھرائی میں تیرا احترام کرنا تے تو ہی کر میں ہی چھڑا آسرا کران ڈھائے پویں چٹا تھی پویں ہار پویں کٹھے جلسوں پتہ ہی بھی سنے سے ایک جوان ہے جڑا سارے نبی کو مندے کر دے اودی کی چی لے سے اللہ سب کو توفیق پہ جیڑا نبی دا گستاخ ہے اودی کی چیز ہے سارے نبی کو تکلیف دے دے تے سارے جیون دا کوئی فائدہ نہیں میرا بھرا چٹا تھی نہیں جلے تے کو سائیڈ مارا وہاں کے گھبرانا تکڑا تھی آسمان بھی دے دا کھڑا ہا دنیا دے دی کھڑی آئی بھڑان تھی نہیں پئی نیکی کماون دی سارے بالے دی کیفیت کیا ہے
سارے گھر دی کیفیت کے ہر نیکی دے کم میں چلے میں تھوڑا جہاں اشارہ کیتے سی تے وہ وڈے بھیرا کمپرومائز کمٹمنٹ آئی ٹھائے پہ ادھے اللہ نے بھی میں جیت گیا میرے نبی سے مسکرا پہ نبی کو کون بلا بھلا سکتے یا نبی استادوں نے پوری امت دا آپ نے فرمایا اڑتے ہو اندرا دوہائیں کو آپ نے میں قریب کیتے تسلیم سینے نال لائے تے آپ نے فرمایا میرے کو پتہ ہے تو کیویں جیتے ہیں چل تے کو بھی جلن دی اجازت تے نال ڈٹھے نے انہاں دی بوٹھڑی اما روندی گھڑی آئی فرمایا تے کو کوئی تکلیف ہے آنکھیں تے نیچے بھی دے دے اوہاں کہ میں اپنی خوش نصیبی کو کھڑی روندی میں تو دعا بیٹھی کریں دی ہم جو میرے بال وڈے ہوندے تو میں بھیجاں ہاں یہ تو وجہ کنے بھی ٹھیر کرن ٹالے ثابت ہیں میں بھی اللہ کو کیا منگدی ہاں میرے بال نیکی اچویں دے پین حضرت معاذ حضرت معوذ میرے نبی پاک دے اشارے تے جنگ وچ آ گئے سارے صحابہ صفاں پہ بنے دے ہن تے او لوگ کافر بھی صفاں ودے بنے دے ہن جنگ دا نا جنگ بدر آئی حضرت عبد الرحمن بن عوف میں نے بیٹھا یامی سواری تے سجے پاسے مونڈا ہلا کے حضرت معاذ ابو جہل کیڑا جوان ہے ساکودرا ابو جہل دا پتہ نہیں ہوا عمر دے چھوٹے نے شکار سارے کے ودائے عمر دے چھوٹے نہ نیکی سارے کے ودیے حضرت عبد الرحمن آدھر میں چپ کر گیا بھئی کو کیا دسنو ایڈو وقت دوجے تھپکا بھائی چاچا ابو جہل کیڑا ہے جہاں وجہ تو سارے نبی پاک کو تکلیف ہوندی آئی جہاں سارے نبی پاک کو مکے وچوں کٹ چھوڑا حضرت عبد الرحمن آدھر میں بات چپ کر گیا دوئے بڑے کھنجے دے تھپکی مار کے آدھن عبد الرحمن ساکو ابو جال دی خبر دے میں حضرت عبد الرحمن آدھن میں نے اشارہ کیتے لمبی گردن آلا اچھی کر ڈالا یہ جڑا سواری تے سوار تھی آودے تھے آکر نال ودا ہوئے یہ ابو جہل ہے حضرت عبد الرحمن آدھن اجا میں ہاتھ تلے کائنا کیتا باز علی کار دوئے بھرا دوڑ پہل اجا میں سچیں دا کھڑام جو انہیں دا پنسی کیا اچانک انہیں جمپ مار کے اندے دوئے مونڈیں تے چڑھ بیٹھن مرے جے پٹے جے تلے چا سچے نے حضرت عبد الرحمن آدھن میں بھی دوڑ پیاں میں خنجر کٹھے میں معاذ بھی اتے چڑھا ہویا محبت بھی اتے چڑھا ہویا چاچا مار مار کے پیا دیان تو وہیں جڑا سارے نبی رحمت کو گستاخیاں کرنا میں حضرت عبد الرحمن آدھن میں ابو جہل دی گردن کٹ دیتی ہے مر گئے ابو جہل حضرت معاذ سے محبت دے ذریعے مر گئے اللہ پاک نے عرش سے گواہی دیتی ہے قرآن نازل فرمایا اللہ فرمے دے میرا نبی تیرے یاریں دا ایمان دے کے میں اللہ شاباش دینا ایو جے تیرے یاریں جڑے تیرے تو میرے دشمن کو گوارا نہیں کریں دے ہر نیکی دے کام میں چگو جان دی پرواہ نہیں کرنی چاہی دی ہر نیکی دے کام میں چگو مال دی پرواہ نہیں کرنی چاہی دی ہر نیکی دے کام میں چگو روزہ نماز زکات صبر شکر معاف کر دے وانے جیڑا کم آوے تلاوت ہوے ریاضت ہوے عمرہ ہوے حج ہوے جنازہ ہوے تیمارداری ہوے ہر نیکی دے کام میں چاگو اگو پیش پیش ہویا کر اللہ تیرے اتے رحمت دے پرنالے کھول دے سی حضرت حنظلہ رضی اللہ عنہ دی بات نہ کران تے آکسو یار عجیب گال نبی سے آواز دیتی تے ٹر پے تے لڑجے لڑجے شہید ہو گئے نبی سے میدان مقتل وچ بیٹھے ہیں تے آکھنے صحیح حضرت حنظلہ دی بیوی تو کو ملنا چاہتا آ گئی ہے جی بی بی اللہ دے نبی میں سوڑے تساں شہید ہیں کو غسل کہنے دے دے تے انہیں کپڑے چی دفن کریں دے جی ہاں تے واتی میں کرائے میرے سر دے تاج حضرت حنظلہ کو غسل جاری ہے کیوں خیر وجہ جی ہاں انہوں تے غسل فرض آئی بیٹھے آسے تے توالا فرمان آئے تے میں اٹھن لگے میں کہ حنظلہ ذرا غسل کر گئے میں کو جواب دیتنے ہو سکتے مطا میرے کے پہلے کوئی بے پوج ونجل میں دیر نال پجاں تے میرے پجان دا فائدہ کیا ہے میرے نبی سے کو حال کھڑی دیں دی ہے اللہ دے نبی روندے بیٹھے ہیں سونے کوئی تکلیف تھی ہے میری گال نال آپ نے فرمایا نہیں بی بی تول کیوں پہ روندے ہو آپ نے فرمایا حنظلہ دی گھر والی بڑی خوش نصیب ہیں
اج تک یہ جیاں کم کئی شہید نال نہیں ہویا جڑا تیرے گھر والے دے نال ہوندا پئے کیڑا کم ہوندا پئے آپ نے فرمائے اللہ پاک نے جنت دے فرشتے بھیجن تے جنت دے پانی نال تھال بھری ودیاں تے جنت دی چٹی پوشاک چاتی ودیاں میدان مقتل وچ سارے شہیدیں دے وجود پئے ہوئے لیکن جنت دے فرشتے حضرت حنظلہ کو غسل پہ لیندن اے جڑے نصیبیں والے ہیں جڑا نیکی ہے چ غسل دی پرواہ نہ کرے تے اپنی بیوی تے نویں دلہن دی فکر نہ کرے جڑا جلدی نال دوڑ پوے وت اللہ فرشتے کے غسل دیوا دے جبریل جی میرے سونے کو آکھو حضرت حنظلہ کو اساں ایک خطاب پہ دینے ہیں خطاب کہیں کو علامہ اقبال دا خطاب کہیں کو قائد اعظم دا خطاب کہیں کو نشان حیدر حکومتاں دیں شیلڈاں تے بندے ماونے سے نہیں اندے اساں کو خطاب دینے پہ آج دے بعد کو حنظلہ کوئی نہ آکھے ایک آکھیا کرو غسیل الملائکہ او جوان جے کو فرشتے غسل دیتا نیکی ہے چلو صحابہ کرام دی عادت ہے یہ مزاج ہے بھائیو کوئی نیکی نہیں چھوڑنی روزے اندے بن بھائیو کوئی پتہ نہیں زندگی دا رمضان انڈا پہ تراویاں قیام اللیل تلاوتاں صدقے خیراتاں تھوڑا غصہ کاوڑاں جھیڑے ایک پاسے رکھ دے الماری اچ بند کر دے عید علی مار کو کٹ سب شے ختم جو نظرے نیکی نظرے سوچ اچ نیکی علامہ اچ نیکی ہر ویلے بندہ بھجدا ودا او کیڑے پیا میں نہیں صحیح افطاری کراونی ہے کیڑے میں نہ پئی سحری کراونی ہے او کیڑے میں نہ پئی نماز دا ٹائم ہے نبی سی فرمائے جلے عادت بن ونجے عادت بن ونجے عادت بن ونجے بندہ ونجے مر تے قبر وچ ونجے پج تے فرشتے ہوندو اندن سوال کتاب کرن واسطے تے ان اٹھ دے آدھے اثر دا ٹائم نہیں دیگر دا انہیں آدھن جیا آدھے وال سائیڈ تے تھی وہ توارا حساب بعد لیسا کہ تھائیں میری اثر دی نماز ضائع نہ تھی ونجے او عادت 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 ہمیشہ عادت نماز ضائع نہ کرانے رہا قبر اچھی پہلی بات یا کرے سی فرشتوں ایک پاسے ہو ونجو میری نماز ضائع نہ ہو ونجے حضرات اے رغبت بھی آئیں گی اپنے آپ کو بھی تو کو بھی خدا را کچھ نیکیاں کما گی کچھ نیکیاں تاکہ او غار علی کو نجات ملی ہے نیکی دی وجہ پہنچے کتے کو پانی پلائے آؤ دے گناہ معاف تھا یعنی نیکی دی وجہ جیڑا بندہ لوگوں نے قرضے معاف کرنا اللہ نے کو جنت دیتی ہے نیکی دی وجہ بھائیو نیکیاں کرنا چاہیے نیکی اگر آ گئی تو انشاءاللہ اللہ اندر باطن تے ظاہر منور کر دے سی ایمان بھی نصیب کر دے سی تے اللہ انشاءاللہ رحمت بھی کرے سی اللہ عمل دی توفیق بخشے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین